بن دیکھیا ہی من لے آئے کیونکہ جنہاں نے دیکھیا ہے بولے نے کوئی مثل نہیں ڈولن دی بابیاں دی گل ہے عارفانہ کلام ہے کوئی مثل نہیں ڈولن دی چپ کر میرے علی اتھے جانیوں بولن دی پیر مہر علی شاہ نے اس وجہ تو پیار ہے انہوں نے ختم نبوت پیرا دیندہ حق ادا کر دیتا فرمایا ساڑھے کو بغیر تفکیری نہیں ہوندی نبی پاک دی ختم نبوت ڈاکے پہ جان ایک بابا چٹی داڑی کنا کر سب چھوٹی دی غلطی میں کہا نا پیر میں نہیں کہا نہیں مانتا تو پیر مہر علی کو نہ پوچھ پیر مہر علی پیر صاحب ہو تبھی تاقہ دیو تھوڑا کم نہیں باہر نکلنا فرمایا نا وہ تو میرے نانے دے ختم نبوت ڈاکے پہ جان تے مہر علی اپنے کار چپ کر کے بیٹھا رہے فرمایا ساڑھے کو نہ بغیر تفکیری ہوندی اس وجہ تو میرے پیر مہر علی سے جملے دے نال پیار ہے کہ آپ نے ختم نبوت پیرا دیتا کی فرمان دے نہیں کوئی مثل نہیں ڈولن دی چپ کر مہر علی اتھے جانیوں بولن دی آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں جبریل امین بولے سدرا کے مکی بولے بول بیٹھ کے تکیا ہے وہ بھی آکھ دینے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ حضرت حسان میری سرکار دے نات خانے میری سرکار نات خانہ دے نال کنا پیار کر دینے اگر نات خان بھی اپنے چہرے دے اتے سنت دے مطابق داڑھی سجا لین اپنے سرا دے اتے میرے نبی دی پیاری پیاری سنت دا تاج سجا لین 5 وقت دے نمازی بن جان رب دا قرآن پڑھ عشاء دی نماز بھی پڑھ صبح فجر دی بھی باجماعت پڑھ پھر اللہ دے نبی نے انہاں نات خانہ دے نال پیار کیتا ہے فرمایا حسان میرے ممبر دے اتے بیٹھ کے میری نات پڑھو ممبر رسول دے بیٹھ کے میری نات پڑھو کالی کملی والی چادر تیرے تے میرے لجپال آقا نے بچھا دیتی ہے فرمایا حسان اس چادر دے اتے بیٹھ کے میری نات پڑھ تو پتہ چلیا میرے ویرو نات پڑھنا صحابہ دی سنت ہے بڑا قیمتی جملہ دے رہے آما ہو سکے پوری زندگی اس جملے نو یاد رکھنا ہے نات پڑھنا میرے نبی دے یارہ دی سنت ہے نات سننا میرے نبی دی سنت ہے کٹے خوش قسمت ہو اس ویلے تسی غازی چوک دے بچ بے کے آمنہ دے لال دی آمد دے جشن منا دے پہ ہو حضور دا ذکر خیر سن دے پہ ہو جنہاں نے کولو تکیا حضرت حسان بولے سونیا تھوڑے ورگا سونا آج تک میری اکھ نے تکیا ہی نہیں تقریر شروع ہے نال نات بھی ہے تقریر بھی ہے سبحان اللہ آپ عرض کہتے ہیں سونے تھوڑے ورگا حسین و جمیل لال کسے ماں نے جمعہ ہی نہیں سونے تسی جے میں چاہیا آئے میں رب نے تھوانو بنایا ہے جنہاں نے دوروں تکیا آئے بھی بولے مکھ چل بدر شانی ہے مت چمک دلات نورانی ہے کل ظلف تے اکھ مستانی ہے مخمور اکھی ہن مد بریاں اس صورت نو میں جانا کھا
کہ جان جہان آقا سچی آقا رب دی میں شان آقا جس شان تو شانوں سب بڑی جبریل امی بولے سدرا کے مکی بولے تجھ سا ہنسی دیکھا تجھ سا ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں بابا دے بلند تجھ سا نہ ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں آخر شیخ کلام دا سرکار مدینہ کی الفت میں جو مرتے ہیں کیوں آئے بیٹھے نبی پاک دی محبت ساڑی ویڈیو بن دی پئی ہے ایک آبی ویڈیو ایک اور ویڈیو بھی ہے ڈیٹا کسے ٹائم بھی اڑ سکتا ہے ایک ویڈیو اور بن دی پئی ہے توجہ ایک ویڈیو ساڑی نیکیاں دی بن دی پئی ایک بدیاں دی بن دی پئی ہے تجرہ گواہی پالنا تاکہ ساڑی نیکی بھی لکھی جاوے کہ اس ویلے اسی کیوں بیٹھے ہیں نبی پاک دی محبت اندر اپنے لجپال آقا کریم علیہ السلام دی تو اڈے وال کے پیچھے نے بھی کچھ نہ کچھ حرکت کرنی ہے اسی ایسے ویلے کیوں بیٹھے ہیں اپنے نبی پاک دی بولو بولو نبی پاک دی محبت اندر کیوں یہ محبت قبر وچ بھی کام آنی ہے آئے ہائے اس محبت نے قبر وچ بھی کام آنے جو سارے نے ساتھ آج نعرے لامیں گا نا لبیک دے اس سائیاں نے قبر وچ بھی آ جانا ہے میدان محشر دے دیاڑے تیرے کسی نے کام نہیں آنا ہر پاسیوں تو خالی آمیں گا تے آمنہ دے لال نے تے نسینے لانا سرکار مدینہ کی الفت میں جو مرتے ہیں اللہ کے وہ بندے اللہ کے وہ بندے ساڑھے داتا صاحب زندہ غوث اعظم زندہ نے پیر مہر علی شاہ زندہ نے جناب سلطان باہو زندہ نے بابا فرید زندہ نے مجدد الف ثانی زندہ نے حضور سیدی اعلی حضرت زندہ نے اللہ دے سب ولی زندہ نے اللہ کے وہ بندے زندہ ہے مزاروں میں اللہ کے وہ بندے زندہ ہے مزاروں میں اللہ جل جلالہ وَأَمَّنْ وَالُهُ وَاتَمَ بُرْحَانُهُ وَاتَمَ شَانُهُ بِحَمْدِ سنا تو بعد کریم نبی دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلامت کرنے تو بعد نہایت ہی معزز و محتشم سامعین اللہ پاک دے فضل و کرم دے نال ماشاءاللہ سالانہ محفل غازی چوک دے وچ سجائی جا رہی ہے جس دا عنوان یہ لبیک یا رسول اللہ سبحان اللہ ماشاءاللہ انعقاد پذیر ہے جس دی صدارت فرماندے نے ماشاءاللہ پیر طریقت راہبر شریعت حضور صاحبزادہ پیر سید محمد علی حسن شاہ صاحب دامت برکاتہ عالیہ ہم حضور والا کے ممنون ہیں مشکور ہیں کہ جنہوں نے اپنی مصروفیات میں سے وقت نکال کر ہماری اس محفل کی رونق کو چار چاند لگائے چار چاند کہیں جو لفظ چھوٹا ہے ہماری آج کی محفل کی رونق کو دوبالا سبحان اللہ اللہ تعالیٰ قبلہ شاہ صاحب دا ساڑھے سراد اتتاد سایہ سلامت رکھے اور اسی طرح سانوں نبی پاک دی سونی سونی آل دے نال پیار کر دیا ہویا نبی پاک دا ذکر خیر کر دے رہن دی توفیق عطا فرماوے حالات دے نزاکت دے نال کہ گستاخاں نے ہر پاسوں ساڈے اوتے ایمان دے حملے کرنے شروع کر دیتے نے سنو میت پڑھیے ورفانا لکا ذکرک اللہ تعالیٰ نے ارشاد فرمایا سونیا محبوبہ اسی تھوڑے واسطے تھوڑے ذکر نو بلند کر دیتا ہے
ہے جیدہ ذکر بلند کرے اللہ دی ذات تو کوئی جے میں مردی تل لا لوے وہ دی خام خیالی ہوئے کہ نبی پاک دے غلام رک جان گے نا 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 یہ نبی پاک دے غلام رک نہیں سکتے یہ نبی پاک دے نال پیار کرنگے انشاءاللہ اصلی حقیقت میں نے سرکار دی امت جدو اپنے نبی دے نال پیار کرے گی نبی دے نال وفا کرے گی پھر اللہ دی طرفوں بھی رحمتہ دا نزول ہوگی گا ایسی مختصر جڑا سانو ٹائم دیتا ہے اس ٹائم دے وچ میں عرض کرنا ہے کہ اللہ نے بھی فرمایا کہ سونے اسی تواڈے ذکر نو بلند کر دیتا ہے یہ میری گل یاد رکھنی ہے پوری زندگی گلاں نوٹ رکھنی ہے میرے ویرو اسی بھاویں سائیاں دا ذکر کریے نہ بھی اوتھے کوئی تھوڑ اوتھے کوئی تھوڑ بولو بولو یا ٹچ کرنا ہے میری گل اوتھے کوئی تھوڑ اوتھے تے ہزاراں فرشتے صبح آندے نے ہزاراں شامی آندے نے تے جیڑا ایک واری آ جاندا ہے دوبارہ مڑ کے نہیں آندا اوتھے تے کمی کوئی نہیں تھوڑی کوئی نہیں تے میرے ویرو مطلب ہے اللہ نے جو فرمایا سونے اسی تواڈے واسطے تواڈے ذکر نو بلند کر دیتا تے میں بڑا سوچ و بچار کیتا کہ اس ایت مبارکہ وچ اللہ پاک نے فرمایا سونیا اسی تواڈے ذکر نو بلند کر چھڈیا سونیا تو تے اپنے لاڈلے محبوب نو بڑیاں شاناں تے بڑیاں ٹوراں تے بڑیاں عزتاں بڑیاں رفعتاں بڑیاں بلندیاں عطا فرمائیاں نے بڑے پیارے پیارے معجزات دے نال نوازیا ہے مطلب ہے کہ جیڑا نبی پاک دا ذکر کرے گا پھر دا بھی ذکر ہوئے گا آج ذکر کرنا ہے حضرت بلال حبشی دا رنگ دا کالا موٹے موٹے ہونٹ نے کوئی پوچھدا نہیں تو مولو ادو پیا جدو آمنہ دلال دا کلمہ پڑھ لے اللہ اکبر اللہ سننا ہے کیویں ذکر کیتا حضرت بلال حبشی نے نبی پاک دا توجہ میری جانب رکھنی ہے اللہ اکبر حبشہ تو چلن والا غلام غلامی دی زندگی بسر کر رہا ہے چلدا چلدا مکے پہنچ گیا امیہ بادشاہ جیدہ مالک امیہ مالک حضرت بلال غلامی دی زندگی بسر پہ کر دینے اللہ اکبر نبی پاک علیہ السلام غار ہیرا دے وچ موجود نے نال حضرت ابو بکر صدیق بھی نے انشاءاللہ ماتا جتے تو جانا انشاءاللہ تو لے کے جاؤں گے تھوڑی جی موٹ گل دا بن دے ہن حضرت بلال حبشی امیہ دیاں بکریاں چراندے نے ہن بکریاں چراندے چراندے اس غار دے منہ دے کول چلے گئے نبی پاک علیہ السلام باہر تشریف لے کے دیکھنا عشق کی چنگاری کتھوں لگی نبی پاک علیہ السلام نے فرمایا بیلیا دودھ لب جائے گا شروع ہونے لگی یہ عشق دی داستان جب بیٹھے گا تو تیرے پلے گل پہ جائے گی توجہ بیلیا دودھ لب جائے گا میں سمپل جی گل پہ کرتا حدیث دا مفہوم ارد پہ کرتا بیلیا دودھ لب جائے گا آپ نے سنجانے ہیں یہ کون ہے لیکن چہرہ بڑا سونا ہے خلفاں بڑیاں سونیاں نے سبحان اللہ عرض کی تھی کہ بکری تو دودھ نہیں دے سکتیاں فرمایا بیلیا اجازت دینا تیرا کام ہے اجازت دینا یہ بھی نبی پاک نے عدل و انصاف آئے اپنی امتی نے درس دیتا ہے عدل و انصاف فرمایا اجازت دینا تیرا کام ہے اگر دودھ انہاں بچوں حاصل کرنا ہے آمنہ دلال دا کام حضرت بلال نے اجازت دے دی کر لو ان تیرے تے میرے لجپال اڑے گلاں کرتے نے گلاں نہ کرو گلاں صرف سرکار دی کچھ منٹاں بعد اپنی گلاں قربان کر دو آمنہ دلال دی گلاں سن لو گے قبر وچ بھی کام آ جان گیاں چھڈ دیو گلاں گلاں کرو بابیاں دیاں گلاں کرو اللہ دے نیک بندیاں دیاں گلاں کرو آمنہ دلال دیاں نبیاں دے امام دیاں ختم نبوت دیاں گلاں کرو ہاں ہاں اے جملہ سان ریپیٹ سن یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک گج کے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 حضرت بلال نے اجازت دے دی ان تیرے تے میرے لجپال آقا کریم علیہ السلام نے
اس بکری دے اتے اپنا گورا گورا ہاتھ، او ہاتھ جیدیاں رب نے قسمہ چاہیے ید اللہ سبحان اللہ وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما، یہ رب دا قرآن ہے۔ ان تیرے تے میرے لجبال آقا کریم علیہ السلام نے اپنا ہاتھ رکھیا بکری تیارے دودھ دینے واسطے، سبحان اللہ۔ وہ نبی پاک علیہ السلام حکم فرمایا اپنے یار نو اس بکری تو دودھ حاصل کیتا جاوے۔ اور حضرت بلال بڑی توجہ نہ تا کرے یہ بکری جی دودھ نہیں سی دے سکتی، انہوں نے ہاتھ رکھیا سبحان اللہ، یہ دودھ بھی آ گیا تیار بھی ہو گئی ہے۔ تو ہن ادھروں دیکھو ہن برتن دے وچ دودھ آنا شروع ہو گیا، ادھروں بلال حبشی دے دل وچ عشق رسول آنا شروع ہو گیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہن برتن دے وچ دودھ حاصل کیتا جا رہا ہے، محتاط الفاظ ادھروں بلال حبشی دے دل وچ عشق رسول دی چنگاری جاری ہوندی پئی ہے۔ حضرت بلال چلے گئے واپس، ہن رات نو سوچدے نے کدوں رات مکے گی، گج کے ایک بار سبحان اللہ سبحان اللہ۔ رات پوے تے بے دردانو نیند پیاری میں اور اثار کر لوں، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، گالو تے رات پوے بے دردانو۔ تینوں کی پتا ہوئے گولیاں چل دیاں ہون، نبی دے غلام پھر بھی لبیک دے نعرے لاندے نے۔ تو سجانے نے نبی دے غلامانو، تو پچانے نے نبی دے غلامانو، ڈنڈے بجدے ہوندے نے، نبی دے غلام پھر بھی لبیک دے نعرے لاندے پئے۔ جیلاں دے وچ گرفتار کیتا جا رہا ہے، جیلاں دی سلاخاں دے پیچھے کیتا جا رہا ہے۔ میں جمعے وال بھی عرض کیتا سی، مجدد الفسانی دے جیلاں دی سلاخاں دے پیچھے جا کے بھی اذاناں دتیاں نے، امام الانبیاء دے غلام جیلاں دے وچ بھی بند ہو جاؤ، اوتے بھی نبی پاک دیاں گلاں کردے نے، چوک دے وچ بھی کھلوتے ہوندے نے، نبی پاک دیاں گلاں کردے نے، رات نو بھی اٹھ کے نبی پاک دے درود و سلام پڑھدے نے۔ پاویں بارش ہوندی ہووے، پاویں سردی دا موسم ہووے، سال گزر گیا اس گل نو، پاویں بارش ہوندی ہووے، سخت سردی دا موسم ہووے، نبی دے غلاماں دے سینے پھٹدے ہوندے نے، نبی دے غلام اپنے قمیضاں نو اتار کے پھر بھی لبیک یا رسول اللہ دے نعرے بلند کردے نظر آندے نے، اپنے امام الانبیاء دے نال پیار کردے نے، نبی پاک علیہ السلام دی عزت تے پیرا دندے نے، نبی پاک دی ناموس تے پیرا دندے نے، نبی پاک دی ختم نبوت تے پیرا دندے نے۔ بلال حبشی انتظار پہ کردے نے، اسے کرب دے وچ رات گزردی پئی ہے، اسے بے چینی دے وچ رات گزردی پئی ہے، خبریں کدوں رات گزرے گی، کدوں سورج نے آنا ہے، رات پوے تے بے دردانو نیند پیار آوے تے درد مندانو یا دل ہے وہ دل ہے وہ دل ہے وہ دل، یہ دیکھ رضوی ہے، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا، تے درد مندانو یاد سجن دی، سجن دی، کوئی زلفا کوئی زلفا چھلے او چھلے
چھلے او چھلے سارا جگ پکڑا ہے سارا جگ بہت سونا ہے پر میرے مدنی تو تھلے او تھلے نعرہ تکبیر لجپال تے لوگ ہزار بیٹھے لج آقا وانگ کوئی پالدا نہیں لجپال تے لوگ ہزار بیٹھے لج آقا وانگ کوئی پالدا نہیں دکھی کہن سارے دکھ آقا وانگ کوئی سر تو ٹالدا نہیں او دے کر صدا ویران رہندے دیوے میرے حضور دے جڑا پالدا نہیں میں گم کے ویکھیا جگ سارا او سونا کوئی او دے نال دا نہیں آخر صاحب